اللہ دی بارگاہ سے آئے گا اللہ فرمائے گا دس تو نماز کیوں نہیں پڑھی عرض کرے گا یا اللہ میں بڑا بیمار سان بیماری دی وجہ تو میں نماز نہیں پڑھ سکے آئی اللہ فرمان کے ایوب علیہ السلام نو جلدی دنال بولائی ایوب علیہ السلام آن گئی اللہ فرمائے گا دس تو میرے ایوب تو زیادہ بیمار سائیں عرض کرے گا یا اللہ نہیں انہا بیمار نہیں سائیں اللہ فرمایا انہیں تے میں نو پھر بھی یاد رکھے آئی چلو انہوں جہنم دے اندر لے جائیں دوسرا نوجوان پیش کیتا جائے گا اللہ فرمائے گا دس تو نماز کیوں نہیں پڑھی وہ نوجوان عرض کرے گا یا اللہ میرا کاروبار بڑا سی میری دولت بڑی سی میں بڑا مصروف سائی تامنو نماز ٹائم نہیں ملی آئی اللہ فرمان کے سلیمان علیہ السلام نے بلائی سلیمان علیہ السلام آن گئی اللہ فرمان کے دس میرے سلیمان علیہ السلام تو زیادہ کاروبار سی آکھے گا نہیں اللہ انہوں دا زیادہ آئے اللہ فرمان کے انہیں دے میں نے پھر بھی یاد رکھے آئے چلو انہوں جہنم دے اندر لے جائیں تیسرے نمبر تے عورتیں آوے گی اللہ فرمائے گا دس تو کیوں نہیں نماز پڑھی عورتیں آکھے گی یا اللہ میرا شوہر بڑا ظالم ہے یا اللہ میرے تے بڑا ظلم کردہ سی اس وجہ تو میں نماز نہیں پڑھی اللہ فرمان کے آسیہ نو جلدی دنال بولائی اللہ فرمان کے ایدہ شوہر فرعون ہے فرعون تو وڈا کوئی فرعون ہے تے دس فرعون تو وڈا کوئی ظالم ہے تے دس ایدہ تو زیادہ تیرا شوہر ظالم ہے عورت آکھے گی یا اللہ نہیں ہے پتہ چلے قیامت والے دن کسی دا عذر نہیں قبول کیتا جائے گا کوئی بہانہ لا کے چھوٹے نہیں سکے گا کسی نو معافی نہیں ہونی سارے نے اپنے اپنے جواب دینے نہیں پھر کیڑی آکھڑ بچ پلیا پھرنا ہے کیڑی دولت بچ پلیا پھرنا ہے کیڑے پیسے پیچھے پلیا پھرنا ہے کیڑے دولت پیچھے پلیا پھرنا ہے او بندیا سارا کچھ فانی ہے آج چار پیسے آ جاندے نہیں بڑی آکڑ چٹرنا ہے رب کوٹھی دے دے بنگلے دے دے رب گڑیاں نوکر چاکر دے دے او بڑی آکڑ چپڑنا میرے بڑگا کوئی نہیں میاں محمد بخش فرمان دے نہیں اس دن بندیا ٹوٹ جائے گی تیری آکڑ تے مغروری جس دن کہنا پاک محمد ربا اے نئی امت میری اج دے خطبہ جمعۃ المبارک دا عنوان معراج دا تحفہ یعنی کہ نماز انشاءاللہ العزیز نماز دے اتے چند گفتگو کرانگے اللہ رب العزت نے ہر عبادت زمین دے اتے فرض فرمائی زمین تے رہن دیاں اللہ نے حکم دیتا کہ اے نماز اے عبادت تسی کرو دوسری عبادتہ زمین تے رکھ کے فرض فرمائیاں لیکن جدو نماز دیوالی آئی تو اللہ نے اپنے یار نو عرشوں تے بلا کے تے نماز دا تحفہ عطا فرما دیتا اللہ رب العزت نے ان نماز تحفہ اپنے یار نو عرشوں تے بلا کے عطا فرمایا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نو 50 نمازوں دا تحفہ دیتا کہ آج دے اندر 5 رہ گئیاں آہستہ آہستہ کم کرواندے لیکن اللہ نے فرمایا کملی والے آ تیرے غلام جڑے 5
پانچ نمازاں پڑھن گے نا جدو پانچ نمازاں پڑھن گے تے اس سجدے دی حالت دے اندر جان گے تے انہاں نوں میں سجدے وچ معراج کروا دیا کراں گا ان لوگاں نوں میں سجدے دے اندر معراج کروا دیواں گا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم جدو معراج تو واپس آئے تو معراج تو آ کے سرکار دی جڑی ظاہری حیات طیبہ تقریباً 11 سال تے 9 یا 6 ماہ تقریباً بندی گئے جڑی نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے معراج شریف تو بعد ظاہری حیات طیبہ آپ نے گزاری اور اس 11 سال اور 6 یا 9 مہینے دے عرصے دے اندر نبی پاک نے جڑی نمازاں ادا فرمائیاں نے تقریباً 20,000 کم و بیش نمازاں بن دیاں نے اور ان نمازاں دے اندر تقریباً 500 جمعے بن دے اور ان دے اندر تقریباً 9 عیدین بن دیاں نے جڑیاں حضور نے ادا فرمائیاں میرے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے 11 سال اور 6 ماہ دے اس عرصے دے اندر نبی کریم نے جڑیاں 20,000 نمازاں ادا فرمائیاں ان نمازاں ادا فرما کے اللہ رب العزت دے محبوب نے سانو اے دسیا کہ جڑا رب نے میں نو تحفہ دیتا ہے میں اس تحفے دی بے قدری نہیں کیتی قدر کر کے وکھا چلے جاؤں میرے آقا نے اس تحفے دی اللہ نے جڑا اپنے یار نو تحفہ دیتا اس تحفے دی قدر کیتی ان نمازاں نو ادا فرمایا اور ایتے فرائض نمازاں نے نفل نمازاں اس تو علاوہ نے جڑیا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ادا فرمایا گرامی قدر خدرات قرآن دے اندر 109 مرتبہ تقریباً صراحت نال اللہ رب العزت نے نماز دا حکم دیتا ہے 109 مرتبہ نماز دا صراحت نال اللہ رب العزت نے قرآن دے اندر حکم فرمایا اور یاد رکھیا جائے کہ اے اسی تسی ہی نہیں اللہ نے فرمایا جڑی میں آیات مبارکہ پڑھی اے دے اندر بھی اللہ نے فرمایا وَأَقِيمُ الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ وَارْكَعُوا مَعَ الرَّاكِعِينَ اللہ نے فرمایا کہ تسی نماز قائم کرو زکاة دو وَارْكَعُوا مَعَ الرَّاكِعِينَ رکوع کرو رکوع کرنے والیاں دے نال اللہ نے انج کیوں فرمایا یہودی بھی نماز پڑھ دے سن لیکن انہاں دا انداز طور و طریقہ اپنا الگ طریقے دے مطابق یہودی نماز پڑھ دے اور او بیت المقدس کی طرف منہ کر کے نماز پڑھ دے لیکن جدو او نماز پڑھ دے نے تے او دے اندر او رکوع نہیں کر دے ایک تے اے ویکھے اللہ فرمایا جدو تسی رکوع کرو گے رکوع کرنے والیاں دے نال تے انہاں دی مخالفت بھی ہو جاوے گی تو دوسرا جدو تسی با جماعت کسے نال مل کے رکوع دے نال اپنے رکوع ملا کے نماز پڑھو گے پتہ نہیں تیری رکوع چنگے نہیں یا نہیں چنگے لیکن ہو سکتا ہے کسی دے رکوع دے صدقے تیرے رکوع بھی رب قبول فرما لے کسی دے صدقے رب تیریاں عبادتاں تیرے رکوع تیری نمازاں قبول فرما لے گرامی قدر حضرات اسی تسی ہی نہیں صرف نماز دے بارے اپنے آپ نو یا اپنی اولاد نو تلقین کر دے انبیاء نے اپنے طریقے دے مطابق اپنی اولاد نو نماز دے بارے حکم دیتا ہے یعنی کہ حضرت لقمان علیہ السلام حکیم لقمان ان اپنے پتر نو بٹھایا کول تے پتر دے نال گفتگو کر کے آخدن یا بنیا اے میرے پتر فرمایا کہ اے میرے پتر اقیم الصلاۃ نماز قائم کر وامر بالمعروف نماز بھی قائم کر تے لوکاں نو نیکی دا حکم دے اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام دی واری آئی تے سورۃ ابراہیم دے اندر اللہ نے اس آیت نو نقل فرمایا انہوں نے بھی ایک گل آکھی ربی جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی انہوں نے عرض کی تھی یا اللہ
اللہ مینوں تے میری اولاد نو نماز تے قائم کرن والا بنا توفیق عطا فرما کہ مینوں بھی تے میری اولاد نو بھی قرآن دے اندر پتہ چلیا یا بنیا اقیم الصلاۃ وامر بالمعروف حکیم لقمان نبی پتر نو آکھے کہ پتر نماز قائم کر تے نیکی دا حکم دے دوسری جگہ تے فرمایا ربی جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ابراہیم علیہ السلام نے بھی دعا کی تے یا اللہ منو تے میری اولاد نو میرے بچیاں نو نماز قائم کروان والا توفیق عطا فرما منو اس نماز تے میری اولاد نو بھی توفیق عطا فرما تو معلوم ہویا کہ سانو چاہیے کہ اسی خود بھی نماز قائم کریے اپنی اولاد نو بھی اس چیز دے بارے تلقین کریے کہ پترا نہیں نماز قائم کرنی ہے گرامی قدر حضرات 1,24,000 قوم پیش انبیاء کرام تشریف لکے آئے انبیاء نے نمازہ پڑھیاں لیکن طور و طریقہ اپنا انداز اپنا کفیت اپنی اللہ دے نبی حضرت آدم علیہ السلام جدو زمین تے اترے تے آدم علیہ السلام زمین تے آئے نا تے رات دا وقت تے اندھیرا چھایا ہویا ہے جو ہی جدو صبح دا ویلا آ رہا روشنی آ رہی تے اندھیرا جا رہا نا آدم علیہ السلام نے وکھیا تے آپ نے شکرانے دے طور تے 2 رکعت نماز ادا فرمائی اللہ نے او ادا ایڈی پسند آئی اللہ نے او 2 رکعت نو فجر دی نماز بنا دیتا اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام جدو نمرود دی اگ دے وچوں باہر نکلے نا تو باہر نکل کے آپ نے 4 رکعت نماز پڑھی اللہ نے او ادا ایڈی پسند آئی اللہ نے انہوں ساڑھے واسطے ظہر دی نماز بنا دیتا ہے اللہ دے نبی حضرت یونس علیہ السلام جدو تقریباً 40 دن مچھلی دے پیٹ دے اندر رہنا 40 دنہ دے بعد جدو باہر آئے تو باہر آکے انج کر کے آکھے شکرانے دے طور تے 4 رکعت نماز ادا فرمائی اللہ نے اور رکعتاں 4 پڑھنے اڈیاں اچھیاں لگیاں اللہ نے انہوں ساڑھے واسطے عصر دی نماز بنا دیتا ہے اللہ دے نبی حضرت عیسیٰ علیہ السلام تقریباً 4 رکعتاں دی نیت کر کے کھلوتے تے 3 پڑھ کے سلام پھر چلے اللہ نے ساڑھے واسطے مغرب بنا دیتی ہے اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام دی واری آئی تے انہوں نے 4 رکعتاں پڑھیاں اللہ نے اڈیاں چنگیاں لگیاں ساڑھے واسطے اللہ نے انہوں عشاء دی نماز بنا دیتا انہیں میرے جملے دی جنہوں سمجھ لگے دل اجازت دوے سرور آوے اپنی نماز تے فخر ہوئے جملے دی سمجھ آئے تے میں سمجھا سکیا تو سبحان اللہ دی ٹھل ضرور دے آجے آدم علیہ السلام پڑھن تے ساڑھے واسطے فجر بن جاوے اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام پڑھن تے ساڑھے واسطے ظہر دی نماز بن جائے یونس علیہ السلام پڑھن تے ساڑھے واسطے عصر بن جائے عیسیٰ علیہ السلام پڑھن تے ساڑھے واسطے مغرب بن جائے موسیٰ علیہ السلام پڑھن ساڑھے واسطے عشاء دی نماز بن جائے اللہ تینوں میں نو دسنا چاہتا 5 نمازاں ادا کر 5 نمازاں تو ادا کریں گا انبیاء دی عبادت دا لطف تینوں میں دے دے گا 5 نمازاں تو پڑھ انبیاء دی عبادت دا لطف تینوں رب سونا دے دے گا کرنا کی ہے کہ 5 نمازاں اللہ نے فرمایا تو ادا کر 5 نمازاں تینوں میں انبیاء دی عبادت دا لطف دے دے گا گرامی قدر حضرات کونین دے والی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ جدو میں معراج جراتی عرشہ تے گیا نا تو میں جدو پہلے آسمان دوجے آسمان تیجے آسمان اور سارے آسمان تے گیا تو میں دیکھیا کہ فرشتیاں دی اللہ نے ڈیوٹیاں لگائیاں نے کچھ فرشتے ایسے نے کہ جڑے قیام دی حالت دے اندر کھڑے ہوئے نے اور قیامت تک ایسے ہی قیام دے اندر ہو رہن گے کیونکہ انہوں نے اپنے مقام دے بارے معلوم ہے انہوں نے پتہ ہے کہ ساڑھا کی رب نے مقام رکھے آئے اللہ دے نبی حبیب اللہ اللہ دے یار جدو عرشاں تے گینا تے ویکھیا کہ آسمانہ تے فرشتے کچھ ایسے نہیں کہ جڑے رکوع دی حالت دے اندر کھڑے نے تے قیامت تک رکوع دے وچ ہی رہن گے اتھے قیام دوسرے آسمان تے رکوع تیسرے آسمان تے ویکھیا کہ اس سجدے دی حالت دے اندر نے تے قیامت تک سجدے دے وچ ہی رہن گے اگے میرے کملی والے آقا نے ویکھیا تے کچھ ایسے نے جڑے قادے دی تشدد دی حالت دے اندر بیٹھے ہوئے نے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا او قیامت تک قائدے دی حالت دے اندر تشدد دی حالت دے اندر ہی رہن گے
گرامی قدر حضرات اسی مسلمان نبی کریم دے غلام جدو نماز ایک ادا کرنے اور فرشتے ایک ادا دے اندر ساری زندگی گزار دینگے اسی ایک نماز دے وچ سارے فرشتیاں دی ادامت عمل کرنگے سارے فرشتیاں دا ثواب بھی سانو رب دے دوے گا اور ساریاں ادامت دا ثواب رب سونا سانو عطا فرما دوے گا کونین دیوالی صلی اللہ علیہ وسلم نے فرمایا نماز دی اہمیت نو سمجھان دے بارے میرے آقا نے ایک ٹانجی نو پکڑیا تے خزان دا موسم تے اس ٹانجی نو بڑے زور دے نال میرے آقا نے ہلایا اس ٹائنی دے اتو جڑے پتر لگے سانو اس سارے پتر جڑ گئے میرے آقا نے فرمایا آج جڑی ٹانی دی مثال نمازی دی طرح ہے جی میں ایدے اتے زور دے نال حلان دے نال سارے پتر اتر گئے نا انجی جدو نمازی نماز پڑھ دے رب او دے سارے گناہ چاڑ چھڑتا ہے او دے سارے گناہ چاڑ چھڑتا جدو نمازی نماز ادا فرماندہ ہے ایدی مثال اللہ نے حبیب نے فرمایا کہ نمازی دی طرح ہے اللہ نے اپنے یار نو عرشہ دے بلا کے پھر اس نماز دا تحفہ دیتا نا لیکن افسوس دی گل اے بے کہ او تحفہ میرے آقا نے سانو اگے دیتا اسی اس تحفے دی قدر ہی نہیں کر دے او تحفہ ساڑھے تک آیا تے اسی اس تحفے دے بے گوری کر کے رکھ چلی او تحفہ سانو کملی والے آقا نے دیتا رب دا جڑا عرشہ تے جا کے سرکار لے کے آئے دے اسی اس تحفے والا قدر نہیں کر دے بنو سچی دوستو تسی تے میں کسی نے کوئی تحفہ دئیے تے اس تحفے دی او بے قدری کرے اگلی بری دل کرے گا ان کو تحفہ دیتے نہیں کیونکہ انہیں ساڑھے تحفے دی بے قدری کیتی ہے یار جی اسی تسی کسی نے تحفہ دئیے تے او بے قدری کرے ساڑھے اتے نرازگی دا اظہار کرنے تو جڑا تحفہ اللہ نے اپنے یار نو تو اگو کملی والے آقا نے اپنے غلامہ نو دیتا او بے قدری کرن تو دسو رب نو تے پھر کملی والے آقا نو کیڑا مو وکھاما گیا کیڑا مو لے کے رب دی بارگاہ جس سرکار دی بارگاہ دے اندر اسی جاما گیا آج ساڑھے کول گانے سنن واسے وقت ہے وے فلمہ دیکھن واسے وقت ہے وے واٹس اپ فیس بک چلان واسے وقت ہے آج دا نوجوان ساری رات موبائل تو گزار دیندہ ہے او دی زندگی جی میں مرضی گزارے لیکن نئی وقت ہے تو ایک نماز پڑھن دا وقت نہیں ہے افسوس دی گل اے وے کہ لمحہ فکریہ اے وے کہ آج دا نوجوان دے کو جو نماز دا وقت نہیں ایک دن دے اندر رب سونے نے تینوں 24 گھنٹے عطا فرمائے اگر تو سارے دن دیاں 5 نمازاں بڑے آرام دے نال بڑے خشوع خضوع دے نال پڑھے آرام نہ ٹھہر کے بھی پڑھے تے 5 نمازاں پڑھے تے 1 گھنٹہ بھی پورا نہیں لگدا 1 گھنٹے دے اندر ساری نمازاں پڑھیا جاندیاں نے او پیچھے تیرے کولوں 23 گھنٹے بچ دے نے لیکن افسوس دی گل اے وے کہ او بندہ بول کے آخر ہے کہ میرا کام انہا ہے میری مصروفیات دی ہے میرا انہا کاروبار ہے میرے کو وقت ہی نہیں ہوتا میرا گزارا نہیں ہوتا میں نے سچی دوستو جدے کو 23 گھنٹے کام کر کے جدہ گزارا نہیں نہ ہو رہا او 24 گھنٹہ نماز والا بھی بچ پا لے تو گزارا پھر بھی کوئی نہیں ہونا جی او دا 23 گھنٹے کام کر کے گزارا نہیں ہو رہا نا تو نماز والا 1 گھنٹہ بھی کام کر لے تو گزارا پھر بھی کوئی نہیں ہونا افسوس دی گل ہے کہ آج دا ان مسلمان حضور دی غلامی دا دعوت کردا ہے لیکن اس غلامی تو اس حکم تو پیچھے ہٹ جاندے اسی اپنے ابا جی حضور میرے استاد بھی نے میرے والد بھی نے استاد العلماء درویش اللہ سنت مفتی گلزار احمد نقشبندی حافظہ اللہ اب سانو پڑھان دے سانتے سانو یاد جدو تربیت فرما دے سانتے نماز دی نشست جدو آندی سی تے او دے اندر ایک گل کر دی ہوں دے سان کہ آخر دن سان آج دا عاشق نعرہ لگاندہ ہے غلامی رسول میں موت بھی قبول ہے لیکن آج دا عاشق اے نعرہ نہیں لگاندہ غلامی رسول میں نماز بھی قبول ہے اے نعرے تو اسی پچھے ہٹ گئے ہیں نا کیونکہ ایک کام اوکھا پارا ہے در اصل پارا نہیں اوکھا نہیں تو اپنے اتے شیطان نو مسلط کر لیا جدو او کسی تا نراز ہوندہ ہے نا او دا رزق نہیں کھوندا او دے کلو سجدے دی توفیق کھو لیندہ ہے
انہوں اپنی بارگاہ دے اندر جھکن ہی نہیں دیتا. میں نو سچی دسو کہ اسی کسی دے کون جانا ہوئے تے سر دے اتے کہنے ہیں سب تو بڑی چیز عدت والی پاگ ہوندی ہے او دا سر ہوندا ہے جدے اگے جا کے سر جھکا دئیے نا اگلی باری آخر دا کہ نا یار ہن جو چاہیے دے میں تینوں دے دینا تو میرے اگے سر جھکا دیتا ہے. جد رب دی بارگاہ جے سر جھکائیے جو منگا گے وہ ضرور عطا فرماوے گا. تو جدو اسی سر ہی نہیں جھکانا او دی بارگاہ دے وچ آنا ہی نہیں او دے نال گلاں ہی نہیں کرنی عاجزی نہیں کرنی انکساری نہیں کرنی اپنی میں نہیں مارنی. جدو او دے بارگاہ چ آنا نہیں تے پھر انہیں سجدے دی توفیق کھو لینی ہے. تو جدو سجدے دی توفیق چلے گئی تو پھر رزق آپ ہی تنگ ہو جاوے گا آپ ہی رزق تنگ ہو جائے گا. ہن میرا دل کردا ہے کہ میں تمہید لئیے بن ہن میں قرآن پڑھا کہ اللہ نے کیویں قرآن وچ حکم دیتا نماز پڑھان دا تسی سبحان اللہ فرما دیو. انج نہیں وئی ڈنڈی نہ مارو ہاتھ چوکے اچھی آواز نہ بولو سبحان اللہ. میں راتی شبیر بھائی انہاں دی دعوت کاموں کی دے اندر بیان سی اتھو آدری راتی دے کے آئے تے الحمدللہ مالک نے بڑا کرم کیتا. تے ہن جمعۃ المبارک تو بعد اج شام نو پھر میں علی پور جٹھے جانا ہے. تو صبح پہلے ٹائم لاہور ہے شام نو پھر سیالکوٹ ہے تے روز ہی مصروفیات ہے. تو میں تانوں بار بار کہنا کہ اپنی مسجد اس آس تے آنا وا مینوں پتہ تسی میرے مزاج نو جان دیو تسی سبحان اللہ بولی میری ساری تھکاوٹ اتر جانی ہے. تے آج تے موضوع بھی بڑا ڈاڈا تے سبحان اللہ بھی بڑی اوکھی کٹوانی پینی ہے تے منوں ڈبل محنت کرنی پینی ہے. تے تسی انج کرو سبحان اللہ بولو میں تقریر دا آغاز کر دے واجے. اللہ کریم نے ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم. اللہ کریم نے ارشاد فرمایا اقیم الصلاۃ لدلوق الشمس الى غسق الليل وقرآن الفجر ان قرآن الفجر كان مشهودا. اگلے مقام پہ اللہ نے نماز دا حکم دے کے آنکھیں آئیں فرمایا حافظوا علی الصلوات والصلاة الوسطى وقوموا للہ قانتین. اگلے مقام پہ اللہ نے فرمایا ان الصلاة تنہی عن الفحشاء والمنکر. اگلے مقام پہ اللہ نے فرمایا وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ وَارْكَعُوا مَعَ الرَّاكِعِينَ. اللہ نے فرمایا اقیم الصلاۃ لدلوق الشمس. اللہ نے فرمایا نماز پڑھو صبح سورج نکلن تو پہلا نماز قائم کرو. نالی اللہ نے فرمایا جدو نماز پڑھ لو گئی لدلوق الشمس الى غسق اللیل وقرآن الفجر. اللہ نے فرمایا فجر دی نماز پڑھ لئی آئی ہن میرا قرآن بھی کھول کے پڑھ لئی. سورج نکلن تو پہلا فجر پڑھ فجر تو پہلا پانچ قرآن پڑھ. اگلے مقام پہ اللہ نے فرمایا بندیاں نماز قائم کر لائیں بندیاں نماز ادا کر لائیں. اللہ بار بار حکم دے رہے نماز پڑھ لائیں بندیاں نماز پڑھ لائیں. لیتے جدو کھل قیامت دن اڑائیں گرامی قدر حضرات توجہ رکھے آ گئی کھل قیامت دا دن آ جانا ہے. سارے لوگ رب دی بارگاہ دے وچ آ جان گئی جنتی بھی آن گئے دوزخی بھی آن گئی اوتھے او لوگ آن گئی جنہ اللہ نو چھڑ کے کسے ہور دی عبادت کیتی ہے. اللہ فرمائے گا انکم ما تعبدون من دون اللہ حسب جہنم
اللہ نے فرمایا او جنہاں نو تسی رب نو چھڑ کے کسے دوسرے دی عبادت کیتی ہے جاؤ اپنے معبوداں نو نال لے کے جہنم دے اندر چلے جائی اوتھے بتاں دی عبادت کرنے والے بھی آن گئے اللہ فرمائے گا تسی بتاں نو خدا بنایا ہے اپنے بتاں نو نال لو جہنم دے اندر چلے جائی اور بتاں دی عبادت کرنے والے جہنم دے اندر چلے جان گئی نمرود عبادت کرنے والے آن گئی اللہ فرمایا تسا مینوں چھڑ کے نمرود نو خدا منے آئے انج کرو اپنے نمرود خدا نو لو جہنم میں چلے جائی نمرود پجاری جہنم میں چلے جان گئی ادھر فرعون دی پوجا کرنے والے آن گئی اللہ فرمائے گا تسا مینوں چھڑ کے فرعون خدا منے آئے جاؤ فرعون اپنے خدا نو نال وہ جہنم میں چلے جائی فرعون دے نال جہنم میں چلے جان گئی پھر رب دی بارگاہ مجوسی آن گئی اگ نو خدا منن والے اگ دی عبادت کرنے والے آن گئی اللہ فرمان گا تسا مینوں چھڑ کے اگ نو خدا بنا لے آئے اپنے خدا اگ نو نال لو وہ جہنم میں چلے جائی پھر واری نمازیاں دی آ جائے گی پھر واری نمازیاں دی آ جائے گی نمازی رب دی بارگاہ چھے آ جان گئی اللہ فرمائے گا تسا مینوں راضی کرنے واسطے نمازاں پڑھیاں نہیں نہ کسے نو دکھلاوے واسطے پڑھیاں نہیں نہ اس نیت پڑھیاں نہیں لوگ مینوں کہن بڑا وڈا نمازی ہے تسا کسے نو راضی کرنے واسطے نماز نہیں پڑھی تسا مینوں راضی کرنے واسطے نمازاں پڑھیاں چلو جنت تے چلے جاؤ نمازی پھڈا پا کے بہ جان گئی اوتھے آکھن گے مالکا اسا جنت وچ نہیں جانا اللہ فرمائے گا کیوں نہیں جنت دے اندر جانا عرض کرن گے یا اللہ سارے اپنے اپنے خداواں دے نال گئے نہیں اپنے اپنے معبوداں دے نال گئے نہیں اسی تے تینوں سجدے کر دے رہے ہاں اسا کلیاں جنت وچ نہیں جانا اسا تیرے نال جانا اسا تیرے نال جانا گرامی قدر حضرات جبریل امین علیہ السلام اپنی اصل حالت چے آ جان گئی اللہ فرمان کے آ تو اڈا خدا ہے اکھن گئی یا اللہ توبہ توبہ اے ساڈا خدا نہیں ساڈا خدا تو ہے اللہ دے اگے عرض کر گئے اسی اپنے معبود دے نال جانا ہے انہوں جملہ سنو تڑپ جاؤ گے اللہ فرمان گے چلو پھر جنت دے چھ جاؤ اگے ان ڈٹھیاں سجدے کیتے جے اج سامنے خدا نو وے کے سجدے کری جاؤ اللہ فرمان گے سارے اپنے اپنے معبودوں دے نال جنت تے جاؤ سارے اپنے اپنے معبودوں دے نال جنت دے اندر جان گے جندیاں نو آکھن گے جاؤ جنت چ اساں نہیں جانا کیوں یا اللہ او اپنے خدا نہ لگے ہیں اسی بھی اپنے خدا نہ جنت دے اندر جانا اللہ فرمان گے اچھا یا اللہ نہیں اسی توڑ نہ جانا اللہ فرمان گے چلو پھر انج کرو اگے ان ڈٹھیاں سجدے کیتے جے آؤ جنت وچ دیدار اپنا نہ کرا دے آج اللہ پھر اپنے ظاہری پردے ہٹان گے انسان اللہ دا چہرہ دیکھن گے اللہ دی زیارت کرن گے اللہ اپنا جلوہ دکھائے گا اللہ دے جلوہ ویکھ کے نا تے سجدے دے اندر پین گے تے کئی ہزار سال گزر جان کے پتہ چلنا ہی کوئی نہیں کیونکہ انہوں نے رب نو راضی کرنے واسطے نماز پڑھی رب دی رضا دی خاطر نماز پڑھی تو نماز پڑھو ویکھے جو رب کتنے لطف عطا فرماندا ہے گرامی قدر حضرات توجہ رکھے آج انسان دنیا دے اوتے رہ کے دولت کماندا ہے پیسہ کماندا ہے دولت دنیا دے پیچھے دوڑدا ہے اج بھئی میرا پیغام کسی دل دے اندر جگہ دینی ہے تو اے تواڈے کول میں امانت پہنچا رہا ہوں تساں اگوں اینوں تلقین کرنا گرامی قدر حضرات اج دا انسان دولت دے پیچھے دوڑدا ہے تے دوڑ کے آکھدا ہے میرے کو نماز دا وقت نہیں
اولاد دے پیچھے دوڑدا ہے کہ کہندا ہے کہ میرے کول نماز دا وقت نہیں، اپنی اولاد واسطے دو نمبریاں بھی کردا ہے، جھوٹ بھی بولدا ہے، فراڈ بھی کردا ہے، سارا کچھ کردا ہے، لیکن آخر تے کہندا میرے کول نماز دا وقت نہیں۔ جدو تو خود نماز دا ٹائم نکالنا بھی نہیں تے پھر تینوں ٹائم ملنا بھی نہیں۔ حضور نے فرمایا جیڑا بندہ جنہ دنیا دے وچ جائے گا نا، دنیا دے پیچھے دوڑے گا، اللہ انہوں ہور دنیا میں پھسا دے گا۔ یا اپنے مرشد دی زبانی بول کے آقا تے آکھن گے آج جڑے دنیا دے چکر وچ گھوم رہے ہیں نا، اے جنہ دولت دے پیچھے دوڑے گا، اللہ تینوں ہور چکراں وچ پا دے گا، پھر تو چکراں چ رہ جائے گا، اس رب بل نہیں جا سکے گا۔ اسے دنیا نہیں کمانی، اساں اپنی آخرت نو کمانا ہے، اسی اپنی آخرت نو کمانی۔ دنیا دے اتے بیانہ نال بڑا پیار کرنے ہیں، پراواں نال بڑا پیار کرنے ہیں، تیاں نال بڑا پیار کرنے ہیں، پتراں نال بڑا پیار کرنے ہیں، بیوی نال بڑا پیار کرنے ہیں، ماں اپنی اولاد نال بڑا پیار کر دی، اپنے شوہر نال بڑا پیار کر دی، بہن برا آپس دے اندر بڑا پیار کر دینے، ہر رشتہ ویکھو ایک دوجے نال بڑا پیار کرتا ہے۔ اسی انہاں رشتیاں دے اندر جدو اکٹھے ہو کے بیٹھے ہوئیے نا، اے ہر ایک دے گھر دی ایک کہانی، اے ہر ایک دے گھر دی ایک گل ہے کہ جدو اکٹھے ہو کے بیٹھے ہوئیے پھر تسی تے میں ادو پھر انجریاں گلاں دے اندر مصروف ہونے، نماز دا پتہ چلدا ہی کوئی نہیں سنو، نماز دا خیال آندا ہی کوئی نہیں۔ لیکن انہاں بہن برا رشتہ داراں ماں باپ نو اولاد نو کوئی کنڈا بھی چوب دے نا ساڈے کو برداشت نہیں ہوندا۔ اس رشتے دے بارے اللہ نے دسیا کہ رشتہ ہے کی، ایدی حقیقت کی ہے، ایدی ہے آخرت کی ہے بنی ہے۔ پاک قرآن نے تو جو سبحان اللہ فرما دیو دے بھئی ٹھنڈی سبحان اللہ ٹل لا کے بولو سبحان اللہ۔ اللہ نے ارشاد فرمایا یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنیہ۔ اللہ نے فرمایا جدو کل قیامت دن ہوئے گائی، ماں پتر دے کولا دور دوڑے گی، پتر ماں دے کولا دور دوڑے گائی، باپ اپنے سکے پتر دے کول نہیں آوے گائی، سکا پتر باپ دے کول نہیں آوے گائی، بہن پرادی نہیں بنے گی، پرا بہن دا نہیں بنے گائی، اوٹھے سارے انہی اپنی اپنی پئی ہوئے گی، اوٹھے کوئی کسے دے کم نہیں ہونائی۔ پھر کیڑے پرانا پیچھے لگ کے نماز چھڑی آئی، کیڑے پانا پیچھے چھڑ کے نماز چھڑی آئی، کیڑے یارہ پیچھے چھڑ کے نماز چھڑی آئی، کیڑی ماں تھے باپ دے پیچھے لگ کے نماز چھڑی آئی، کیڑی اولاد پیچھے لگ کے نماز چھڑی آئی۔ تیری میری گلے میں فرق ہو سکتا ہے۔ اللہ نے قرآن سے دسیا ماں باپ کسے دے نہیں بنن گئی، اولاد ماں تے باپ دی نہیں بنے گی، بہن بھائی ایک دوجے دے نہیں بنن گئی، اے تے خون دے رشتے نہیں، اے تے رحم دے رشتے نہیں، اے تے سارے ایک دوسرے تو اگے نہیں، تے جڑے اپنے سارے تو اگے نہیں، جدو انہیں نے کام نہیں آنا تے پھر کام کونے آئے گائی، پھر وقت ہویا جانا ہے، او پھر نفسا نفسی دا عالم ہوئے گائی، سارے انہیں اپنی اپنی پہیونی ہے، سارے ایک دوجہ دے پیچھے دوڑن گے، کوئی کسی دی گل نہیں سنے گائی، پھر جدو حساب کتاب ہو جائے گا، جنتی جنت چھے آ جان گئی، دوزخی دوزخ چھے چلے جان گئی، جنتی دوزخیاں نوے کے آکھن گئی، تسی تے بڑے حاجی ہو، تسی تے بڑے نمازی سوئی، تسی تے بڑے پرہیزگار سوئی، تسی تے بڑیاں عبادتاں والے سوئی، تسی تے بڑے رب نو راضی کرن والے سوئی، دسو کیڑی چیز تانو جہنم دے اندر لے کے آ گئی، ما سلککم فی سقر، کیڑی چیز تانو جہنم دے اندر لے کے آ گئی، کنے تانو جہنم دے اندر لے آندا ہے، تسی تے بڑے مالدار سوئی، تسی تے بڑے حاجی سوئی، تسی تے بڑے چودھری صاحب سوئی، تسی تے بڑیاں دولتاں والے سوئی، تسی تے بڑے امیر تے نوکراں چاکراں والے سوئی، تسی تے بڑا کچھ کر دے سوئی، آج تسی جہنم دے اندر کیوں آئے
ہوئی نوجوان جواب سن کے تڑپ جا گئی اس گل دے اندر جگہ دے آ گئی جدو جنتی سوال کرن گئی دوزخی جنتیاں نو بول کے آکھن گئی قالو لم نک من المصلی اسی نماز نسی پڑھ گئی اسی رب دی بارگاہ چ آ کے سجدہ نسی کر گئی اسی رب دی بارگاہ چ نماز نہیں پڑھ رہی اج پیسہ کم نہیں آیا اج دولت کم نہیں آئی اج اولاد کم نہیں آئی اج جنہ تے بڑا مان سی او کم نہیں آئی اج ماں تے باپ کم نہیں آئی اج کوئی کم نہیں آیا وجہ کی یہ جہنم دے اندر آن دی بس کوئی وجہ نماز نہیں پڑھی اسی رب نو سجدہ نہیں کیتا رب دی بارگاہ دے اندر آ کے جھکے نہیں نوجوان اج ویلا ہے اج وقت ہے رب دی بارگاہ چ آ جائے اج وقت ہے رب دی رحمت پہ پکار دی آئی آجا میرے والے آ جائے تینو کامیاب کر دیواں گائی تساں تے میں وکھے آئے اج دا نوجوان کہندا دعا کروئی میں فلاں ملک دے اندر چلا جاوائی پوچھئے وجہ کی یہ جان دی کہندا جدو میں اتھے جاواں گا کامیاب ہو جاواں گائی کامیاب ہو جاواں گائی اتھے تے میرا رب پکار پکار کے پیا کہندائی اتھے تے 5 ٹائم آواز پی ہوندی اللہ فرمایا حی علی الصلاۃ حی علی الفلاح آجا کامیابی والے آجا آجا کامیابی والے آجا اج دا نوجوان کامیابی والے نہیں آ رہے آئی پھر دس جدو رب دی کامیابی والے نہیں آئے گائی دنیا میں پھر کیویں کامیاب ہوئے گائی اج ویلا ہے وقت ہے آ جائی اتھے آ کے سجدے دے وچ سر جھکا کے اتھرو بہا کے معافی منگ لے رب پچھلے سارے گناہ معاف کر دے اج وقت ہے اج ویلا ہے دی بارگاہ دے اندر آ جا اج وقت ہے نوجوان کہندا دعا کرو میں باہر تے ملک چلا جاواں اج وقت ہے تیرے کل ویلا ہے کہنا کہ باہر دے ملک چلا جاواں گا تے حضرت جی جدوں میں اٹھ جاواں گا نا تے میں بڑا کامیاب ہو جاواں اٹھ جاویں تے پتہ نہیں کامیاب ہوویں کہ نہ ہوویں میرے آقا نے فرمایا نماز اندر دس کے حی علی الصلاۃ حی علی الفلاح آجا کامیابی والے آجا یار اتھے گرنٹی نہیں کہ کامیابی ہے کہ نہیں اتھے ہے کامیابی میں لے جاوے گی اتھے نماز سے اندر آتے نو کامیابی میں لے جاوے گی اسے واسے یا رب اللہ لوگ بول کے آنکھ دے نہیں دلا غافل نہ ہو یکدم یہ دنیا چھوڑ جانا ہے دلا غافل نہ ہو یکدم یہ دنیا چھوڑ جانا ہے بغیچے چھوڑ کر خالی زمین اندر سمانا ہے اور تیرا نازک بدن پائی جو لیتے سیج پھولوں پر تیرا نازک بدن پائی جو لیتے سیج پھولوں پر یہ ہوگا ایک دن مردہ یہ ہوگا ایک دن مردہ اسے کیڑوں نے کھانا ہے دلا غافل نہ ہو یکدم یہ دنیا چھوڑ جانا بغیچے چھوڑ کر اس خالی زمین اندر سمانا
تیرا نازک بدن بائی جو لیٹے سیج پھولوں پر بنو شدہ نہیں پتا میں اپنے اکھا نال تے کنن نال گل سنی تے بیکھیے اسی بڑی بڑی جگہ دگے تو لوگ کہندے نے کہ بنو سخت جگہ تے نیند نہیں ہوندی کوئی کہندا ہے میں منجی تے نیند نہیں ہوندی کوئی کہندا کہ نرم بیڈ نہ ہوئے گا تو بنو نیند نہیں ہوندی یار میں سچی دس قبر دے اندر کتھا نرم بیڈ لے کے جانا گا قبر دے اندر کیڑا او نرم ملائم بستر لے کے جانا گا او سخت زمین ہونی نوجوانہ وقت ہے ایک شرط ہو سکتی ہے تیری قبر جنت خوبصورت سونی جن جدی چاہمیں کوئی کلی ہو دینا یاری دا لا کے ویکھنے ہو دینا یاری دا لا کے ویکھنا پھر ویکھ تیری سارا کچھ ٹھیک ہو جانا سارا کچھ تیرا ٹھیک ہو جانا کہ بری یاری دا لا ہو دینا اجدہ نوجوان ہوئے جڑا سخت سردی آجائے کہندہ ہے پانی بڑا ٹھنڈا ہے وضو نہیں کرنا تا چد رہن دے نماز نہیں پڑھتے علمہ فکری ہے ہون تے رب دی مہربانی ہے نا کہ سردیاں چ روزے آ رہے ہیں تے گرمیاں چ روزے ہون تے لوکی بول کے اندنے کوئی مقدرہ والا ہی رکھے گرمیاں تے روزے ہون تے بولو کہ آخر دن جے دن بڑا بڑا گرمی بڑی ہے فلاں بانے لگا دے آتنو شیر خدا زبان تو نکلے ہوئے پسندیدہ الفاظ سناؤں اللہ دے شیر مولا علی کرم اللہ وجہ الکریم فرما دینے جے میرے کو پوچھ دے ہونا تے میرا دل کردہ روزے گرمیاں دے ہونا تے نماز سردی دی ہوئے نماز سردی دی بچ ہوئے ٹھنڈے پانی نہ وضو کرا انہوں آقا ویک تیری خاطر میں انہیاں مشکتاں پہ کرنا تیری خاطر انہیاں مشکتاں پہ کرنا وقت ہو گیا ان دو سو گال ٹوراں کتھے مکا دیا گاج کے بولو سبحان اللہ گرامی قدر حضرات میں بڑی دیر دی تیاری بڑی کر کے آیا سا کہ الحمدللہ آج میں نے 2 گھنٹے بھی بولنا پیانا سائیاں دی میرے بانی نہ بول چھڑنا ہے گرامی قدر حضرات آج وقت ہے آج ویلا ہے ایک طریقے نال تو اپنی قبر سونی کر سکنا دنہ یاری لگا افسوس دی گل لے کہ بندہ پلیا بیٹھا ہے اسے بات سے شاعر بول کے آخدائے بے خبر غافل نہ بن اپنا ٹھکانہ یاد کر یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد بے خبر غافل نہ بن اپنا ٹھکانہ یاد کر لال مہیدے جو گزریا او زمانہ یاد کر اور بھول گیا کر کے وعدہ بھول گیا کر کے وعدہ نال اپنے محبوب دے بھول گیا کر کے وعدہ نال اپنے محبوب دے عالم لاہوت والا وعدہ پرانا یاد کر بندے آپ بے خبر نہ بن غافل نہ بن اج وقت ہے اللہ نے فرمایا وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ پنجابی جے ترجمہ کراتے نال انج سمجھا کے اللہ فرمایا بندیا ساری کائنات میں جو پیدا کیتا ہے تیرے واسطے کیتا ہے جنانوں تے انسانوں میں اپنی عبادت واسطے پیدا کیتا اسی کو نوکر لے کے یا تو نوکر نوکری نہ کرے سچی دسو چنگا کہاں گے انہوں رکھاں گے تنخواہ دواں گے یار میں اور کوئی مثال دینا دنیا دی کوئی بھی مشینری لے کے آ جاؤں وہ جس مقصد واسطے لے کے آواں گے اگر وہ کام نہ کرے
اس مشین نو رکھاں گے کول نہیں تو سوچ تینوں جڑے رب نے مقصد واسطے بھیجے آئے تو مقصد نہیں پیا حل کردا تینوں رب کی میں جنت عطا فرمائے تیرا کیوں ٹھکانہ سونا ہے یار آخرت بڑی دور رہ گئی جنت جو دنیا دے وچ رہ کے اس بندے نے پھر بڑی ذلت دا تے پریشانیاں دا سامنا کرنا پیندا تو نماز تے پڑھ ویکھی رب تینوں کنیاں فیوزا برکات عطا فرماندا نماز پڑھ ویکھ تیرا رب کی میں رزق وسیع فرماندا گرامی قدر حضرات میں کتاب دے اندر پڑھے ایسا کہ وہ دے اندر ایک حقائت لکھے بڑی مشہور حقائت وہ چوری کٹھے ہو کے کسے دے گھر دے اندر چوری کرن گئے نا جدو چوری کر کے نکلن لگے تے گھر والے نو جاگ آگے گھر والے پیچھے دوڑنا شروع کر چھڑیا چور دوڑ دے جدو چونک دے اندر آئے نا تو چونک تو مڑن لگے تے سامنے مسجد چور مسجد دے اندر داخل ہو گئے جدو مسجد دے اندر آئے نا پیچھے لوگے دوڑ دے آئے تو اس سجک بے بکھنے ایک بول کے آکھے ادھروں گئے نے ایک بول کے آکھے دا اچھے گائب ہوئے نے ایک بول کے کہندہ ادھروں گائب ہوئے نے ان جو نے ایک بول کے آکھے دا لگ دا مسجد اچھے گئے نا انہوں گل سنے آدھے اور جڑا سردار سی نا انہوں دا بول کے آکھے دا پاگل ہو گیا چلا انہوں کہتے چور بھی مسجد اچھے گئے نے کہتے چور بھی مسجد اچھے گئے نے اور چور سن رہا دے کننا چواد پہ گئی ادھروں انہیں جھوٹی مٹھی دی نماز نیتی ہوئی ہے تو ساری گلہ پہ سن دا ہے اور جدو سارے ٹر گئے نا انہیں سارے چوراں نو بٹھا کے آکھ دا ہے اور جھوٹی مٹھی دی نماز پڑھی ہے تو اتھو دنیا داراں کو بچ جانے ہیں یہ سچی نماز پڑھی ہے جہنم دی آگے کو بچ جانے ہیں سچی نماز پڑھی ہے تو جہنم دی آگے کو بچ جانا تو پڑھ دے صحیح نا آدھ صحیح دی بارگاہ دے او دی بارگاہ دے اندر اپنی اولاد چھوٹی ہوئے تے تلقین کرو 10 سال دی ہوئے تے مار کے نمازوں بدل لگے لیکن افسوس دی گل ہے کہ جملہ پھر کہہ لام دیو ماں باپ نہیں آندے تو اولاد نے کتھوں آنا ہے ساڑھے استاد فرماتے ہیں کہ اولاد او کر دیئے جو ماں باپ کر دینے جو کہن دینے او نہیں کر دیئے جو کر دینے او کر دیئے سوچو جے تسی اپنے ماں باپ نو تسی ویکھے آنا یا کوئی بھی بچہ او دے ماں باپ انہوں کہنے کہ پترا جا نماز پڑھ کے آتے او بول کے آکھے ابا جی تسی تے پڑھ دینی تے منو کہہ رہے ہو تے باپ تے پلے کی رہ جاوے گا ماں اپنی تینوں آکھے تیئے نماز پڑھ تیئے بول کے آکھ دوے اماں پڑھ دی تو آپ نہیں تا سانو پہی کرنی دوستو ماں بولن جوگی نہیں رہے گی پہلے سانو خود عمل کرنا پوے گا ساڑھے انہوں وے کے اولاداں پھر عمل کروں گی ساڑھے انہوں وے کے پھر اولاداں عمل کروں گی گرامی قدر حضرات توجہ رکھے آجے آج وقت ہے آج ویلا ہے تسی ایدے اندر آکے نماز پڑھو بس جلدی جلدی نہ میں اپنی گالو کلوز کر رہے ہیں ایک باری سبحان اللہ بولو میں پھر قرآن پڑھ دے باجے اللہ نے رشاد فرمایا وَقِيمُ الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ وَارْكَعُوا مَعَ الرَّاكِعِينَ اللہ نے فرمایا نماز قائم کرو زکاة دو رکوع کرو رکوع کرنا والیاں دے نال پتہ چلیا نماز پڑھے تو بغیر گزارا کوئی نہیں زکاة دیتے تو بغیر گزارا کوئی نہیں کلیا نماز پڑھن دے نال بھی گزارا کوئی نہیں تیری میری گل چے فرق آ سکدا ہے اللہ نے قرآن دے اندر آکھیا نماز پڑھ نمازیاں دے نال جماعت دے نال رکوع والیاں دے نال پڑھ او جڑا نماز پڑھ دے نہیں گناہگار تے جڑا نماز پڑھے تے امام نو چھڑ دے وے نمازیاں نو چھڑ دے وے مقتدیاں نو چھڑ دے وے صف چھڑ کے اپنی وکھری پڑھے دس پھر قرآن دا انکاری ہے کہ نہیں ہے قرآن دا انکار پیا کر رہا کہ نہیں کر رہا آئی او ثواب دی بجائے قرآن دا انکاری کر کے جا رہا ہے اللہ فرمایا نماز قائم کروئی میرے کملی والے آقا صحابہ دے نال چل دے جا رہی راش دے اندر میرے آقا نے وکھے آئے ایک درخت لگائے خزان موسم میرے حضور نے ٹانی پکڑ لئی ہے بڑے زور دے نال ہلائی ہے او دے سارے پتر زمین دے جڑ گئے میرے آقا نے فرمایا اس ٹانی دی مثال نمازی دی طرح جی میں ٹانی نو ہلائی سارے پتر جڑ جاندے نہیں جدو
جدو نمازی نماز پڑھدا ہے رب دے سارے گناہ چاڑ دیندا ہے میرے آقا نے دوسری مثال دے کے آکھے آئی فرمایا صحابہ کسے دے گھر دے سامنے نہر ہوے او بندہ دن دے وچ 5 واری اس نہر چ ناوے دسو جڑا 5 واری ناوے گا او دا جسم تے کوئی میل کچیل رہ جائے گی صحابہ عرض کی دی کملی والیا جڑا دن چ 5 واری نہر چ ناوے گا جڑا غسل کرے گا سوال ہی نہیں پیدا ہوندا دا جسم تے میل رہ جائے میرے آقا نے فرمایا انجی نمازی دی مثال ہے جدو نمازی 5 نمازاں پڑھدا ہے او دا جسم تے رب سارے گناہ دور کر دیندا او دے جسم تے رب سارے گناہ دور کر دیندا بس جلدی جلدی نہ لاخر تے ایک دو چھوٹی چھوٹی گل وصیت طور تے میں پھر تقریر و مکان والے پڑھنے پاؤں حضور دی بارگاہ جے سوال ہویا کملی والے نماز پڑھ دیں ادھر ادھر ویکھیے اوتے ویکھیے تے ویکھ سکتے ہیں میرے آقا نے فرمایا ادھر ادھر نہیں ویکھنا حدیث پاک دا مفہوم سنا میرے آقا نے فرمایا کہ آ جڑے بندے بار بار اتے نو ویکھ دیں نا باز آ جاؤ میں حدیث الفاظ پڑھے میں تو انہوں منع کر رہا میں تو باز آ دو جڑا باز نہ ہے اتے ویکھن تو نماز دے وچ کھڑا ہو گئے او دی اکھاں پر رب نے لے لینی نے واپس او دی اکھاں اٹھا لیتی جاؤں گی پھر اتے دیاں اتے ہی چلے جاؤں گی گرامی قدر حضرات میرے آقا نے فرمایا نماز اس طرح سکون دے نال پڑھ نماز دے اندر چوری نہ کر تو سب ایک آنا کہ 1 منٹ دے اندر 4 رکعتاں پڑھنا لگی بندے ہوندے لیکن کی فائدہ وقت بھی نکالیا سارا کچھ کیتا جو نماز ہی برباد کر کے جانے صحیح اچھے طریقہ نہ خشوع خضوع کر تو رکوع دے اندر گیا رکوع جو سدھا کھڑا ہو میں حدیث دے اندر پڑھ رہا سا کہ حدیث دے الفاظ نے صحابی کہنے جو دو سرکار رکوع چو اٹھ دینا تو انہا سدھا ہوندے جڑے جوڑ اپنی اپنی جگہ تو ہلنے سننا بالکل سدھے ہو جاندے پھر سرکار سجدے واسطے جاندے علماء فرماتے ہیں جو سجدے تو جا کے اٹھے نا تو بڑی بھی جلدی ہے نا تو سجدہ کر کے اٹھ کے جو ایک بار تشہد علی صورت سے بیٹھنا نا تے انہا کو سدھا ہو کے بیٹھ جی میں بندہ سبحان اللہ کہندے نا اتنا کو ٹائم لگ گیا پھر تو سجدے میں چلا انج کرو اور نماز ایڈی سونی پڑھ لوگ سونے الفاظ سنو میرے آقا دے میرے آقا نے فرمایا نماز ایڈی سونے طریقے نال پڑھ انج کر نماز پڑھ تو تینوں لگے تو نماز وچ رب نو پیاوے نہ ہے جے تو رب نو نہیں پیا ویندا تو چل آ سمجھ لے رب تینوں پیا ویکھ رہا ہے رب تینوں پیا ویکھ رہا ہے رب تینوں پیا ویکھ رہا لو جی آخری گل کر تے میں اجازت چاہواں اے ہن میرے پیغام دل دے اندر اتار کے لے کے جایا جی گرامی قدر حضرات کملی والے آقا نے فرمایا جدو کل قیامت دا دن آوے گا ایک نوجوان رب دی بارگاہ دی اندر پیش کیتا جائے گا اللہ دی بارگاہ چ آئے گا اللہ فرمائے گا دس تو نماز کیوں نہیں پڑھی عرض کرے گا یا اللہ میں بڑا بیمار سا بیماری دی وجہ تو میں نماز نہیں پڑھ سکے آئی اللہ فرمان کے ایوب علیہ السلام نو جلدی دنال بولائی ایوب علیہ السلام آن گئی اللہ فرمائے گا دس تو میرے ایوب تو زیادہ بیمار سے عرض کرے گا یا اللہ نہیں انہا بیمار نہیں سائی اللہ فرمایا انہیں تے میں نو پھر بھی یاد رکھے آئی چلو انہوں جہنم دے اندر لے جائی دوسرا نوجوان پیش کیتا جائے گا اللہ فرمائے گا دس تو نماز کیوں نہیں پڑھی وہ نوجوان عرض کرے گا یا اللہ میرا کاروبار بڑا سی میری دولت بڑی سی میں بڑا مصروف سائی تامنو نماز ٹائم نہیں ملی آئی اللہ فرمان کے سلیمان علیہ السلام نے بلائی سلیمان علیہ السلام آن گئی اللہ فرمان
فرمان کے دس میرے سلیمان علیہ السلام تو زیادہ کاروبار سی آکھے گا نہیں اللہ انہوں دا زیادہ آئے اللہ فرمان کے انہیں دے میں نے پھر بھی یاد رکھے آئے چلو انہوں جہنم دے اندر لے جائیں تیسرے نمبر تے عورتیں آوے گی اللہ فرمائے گا دس تو کیوں نہیں نماز پڑھی عورتیں آکھے گی یا اللہ میرا شوہر بڑا ظالم ہے یا اللہ میرے تے بڑا ظلم کردہ سی اس وجہ تو میں نماز نہیں پڑھی اللہ فرمان کے آسیہ نو جلدی دینال بلائی اللہ فرمان کے ایدہ شوہر فرعون ہے فرعون تو وڈا کوئی فرعون ہے تے دس فرعون تو وڈا کوئی ظالم ہے تے دس ایدہ تو زیادہ تیرا شوہر ظالم ہے عورت آکھے گی یا اللہ نہیں ہے پتہ چلے قیامت والے دن کسی دا عذر نہیں قبول کیتا جائے گا کوئی بہانہ لا کے چھوٹ نہیں سکے گا کسی نو معافی نہیں ہونی سارے نے اپنے اپنے جواب دینے نہیں پھر کیڑی آکھڑ وچ پلیا پھرنا ہے کیڑی دولت وچ پلیا پھرنا ہے کیڑے پیسے پیچھے پلیا پھرنا ہے کیڑے دولت پیچھے پلیا پھرنا ہے او بندیا سارا کچھ فانی ہے آج چار پیسے آ جاندے نہیں بڑی آکڑ چٹرنا ہے رب کوٹھی دے دے بنگلے دے دے رب گڈیاں نوکر چاکر دے دے او بڑی آکڑ چپڑنا میرے بڑگا کوئی نہیں میاں محمد بخش فرمان دے نہیں اس دن بندیا ٹوٹ جائے گی تیری آکڑ تے مغروری جس دن کہنا پاک محمد ربا اے نئی امت میری مومن تے کافر چھ فرق کرنے والی نماز جدو تو نماز نہیں پڑھنی آکر دے اندر آنا تے میاں محمد بخش فرما دے اس دن بندے یار ٹوٹ جاوے گی تیری آکڑ تے مغروری اور جیسے دن آکھے آپ پاک محمد ربا اے نہیں امت میری دسو تو کتھے جاؤں گے تقریر ختم میرا آئی پیغام ہے وقت ہے یار ویلا ہے او دو پہلے وقتاں چکن مسجدہ کچھیاں ہوں جیسے ہم تے ایمان بڑے پکے ہوں جیسا ہن جدو دیاں مسجدہ پکیاں ہوئیں نہ ایمان بڑے کچھے ہو گئے نمازی کچھے ہو گئے بس انہا آکھاں گا دنیا سونی کرنی جے کاروبار سونا کرنا جے کارے بچے سکون چاندے ہو قبر دی زندگی سونی گزارنی جے رب نو راضی کرنا جے جنت تے بچے رب دیاں زیارتہ کرنیاں جے رب دا جلوہ بیکھنا جے تو پھر او دے محبوب دی اکھاں جی ٹھنڈا کر نماز پڑھیا کرو اسی کوئی کام کریے نا تے کہنے ہیں یار بڑا خوش ہوندہ ہے میرا یار بڑا خوش ہوئے گا تو میرے آقا نے فرمایا صلاۃ قرۃ عینی نماز میری اکھاں دی ٹھنڈا کے نماز پڑھیں گا کملی والا نہیں خوش ہوئے گا تو جدو کملی والا خوش ہو گیا تو رب بھی راضی ہو جاوے گا بس آئی پیغام یار وقت ہے اپنی صلاح کر لو ویلا ہے ایک سال یا پتہ نہیں دو جانا کہ نہیں آنا دوجی نماز دا ویلا تو بڑی دور دی گل ہے میں نے حدیث پاک یاد آگی مطالعہ کر رہا تھا تو دن میں پڑھی میرے آقا نے فرمایا نماز پڑھو تو انج پڑھو جی میں آخری نماز پڑھ رہا ہوں اڈے سونے طریقے نہ نماز پڑھو بس گلہ بڑیاں نے وقت موقع گیا ہے اللہ دے کے دعا کرنا اللہ تعالیٰ توانو تے میں نو فقط رب دی رضا دی خاطر کسی نو دکھلاوے واسطے نہیں اے نہ ہوئے کسی بڑے نمازیاں بڑے پرہیزگار نہ فقط رب دی رضا دی خاطر سانو 5 گانا نماز با جماعت پڑھن دی توفیق عطا فرمائے اور جڑیاں پول چوک گتیاں کتائیاں نہ فرمانے چ جڑی پچھلی زندگی گزر گئی او دے گھر چ بیٹھ کے سچے دلوں توبہ کر کے آکھنے یا اللہ جو ہو گیا جی میں ہو گیا معافی مانگنے معاف کر دے اگوں تو سانو نیک انسان بنا دے وآخر دعوانا ان الحمدللہ رب